تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اور جس وقت سوال کر دینے تواڈے کولوں میرے بندے میرے متعلق وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اور جس وقت پوچھ دینے تواڈے کولوں اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بندے میرے متعلق فإنی قریب پس بے شک میں قریب ہوں۔ اجیب دعوت الداعی اذا دعان، جواب دینا میں پکارنے والے دی پکار دا جدوں مینوں پکار رہے۔ فَلْيَسْتَجِیبُوا لِی وَلْيُؤْمِنُوا بِی، چاہیے کہ او حکم منن میرے اور چاہیے کہ ایمان لیاؤں ساتھ میرے۔ لَعَلَّهُمْ يَرْشُدُونَ، تاکہ او یقیناً ہدایت پا جان۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی پر رحمت کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 23۔ اللہ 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 والو،
مقام ذیشان دے اندر اللہ الرحمان نے اپنے بندیاں نو ایک عظیم خوشخبری دے نال نوازیا کہ میرے بندو تواڈے وچوں کوئی بیمار ہے یا لاچار ہے تواڈے وچوں کو دل فغار ہے یا کنگال تے کلاش ہے تواڈے وچوں کوئی پریشان ہے یا بڑا گندا حال ہے تواڈے وچوں کوئی بے اولاد ہے یا تواڈے وچوں کوئی آدمی بے کس ہے جس جس دکھ بیماری اور پریشانی دے اندر کوئی میرا بندہ مبتلا ہے اور جس وقت جس مقام تے چاہے دن دا کوئی وقت ہوئے رات دی کوئی گھڑی ہوئے جدوں چاہے جو چاہے جس مقام تے چاہے جدوں بھی مینوں آواز مارے گا کہ میں حی القیوم کو دی آواز نو سنا پچھلی رات کے ٹائم جدوں ساری دنیا سو جائے او وقت جیڑا دنیا دے حکمراناں دے سون دا ہوندا ہے تے آرام دا ہوندا ہے او ٹائم جیڑا مخلوق دی استراحت دا ہوندا مینو جس وقت میرا بندہ آواز مارے گا بلاوے گا میں ادو ہی او دی آواز دے اتے لبیک کہوں
اس آیت دے نازل ہون دا پس منظر اے کہ کچھ لوگ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہوئے تے آن کے کہندے نے اے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سانو یہ دسو کہ ساڈا رب کتنے کو ہے؟ غور فرمانا ذرا جناب، سانو یہ دسو کہ ساڈا خالق تے مالک کتنے کو؟ پوچھن والے یہ پوچھا تو میں صدقے جاواں، سوال کرنے والے سوال کیتا ہے تے آمنہ دا لال اجے خاموش۔ اللہ فرماتے نے میرے جبریل جی جی رب جی سونیا جلدی جا۔ جبریل میرے مصطفیٰ تے جا کے میرا پیغام نازل کر دے، میرے مصطفیٰ نو میرا پیغام پہنچا دے۔ اللہ جی کی پہنچا دیا؟ سنو آواز آئی ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ ذرا اس مقام دے الفاظ تے کلمات وال غور فرمایا، اینے میٹھے اور ایسا بہترین انداز ہے کہ جویں دل میں اتردا جاندا ہے، ایک ایک لفظ تے ایک ایک حرف، اینا محبت بھریا انداز ہے نا رب دا، اپنے بندیاں نو کیا کھچدا، انہاں دے دلاں نو کھچدا، کیویں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے آئے نے تیرے کو لو کچھ دینے، میرے متعلق کچھ دینے، اذا سألک عبادی انی، سونے آئے میرے بندے میرے متعلق تیرے کو لو آ کے پوچھ دینے کہ ساڈا رب کڈی کو دور ہے، ساڈا رب کتھے کو رہندا ہے، تے میرے محبوبہ تو انہاں نو جواب دے دے، فَإِنِّي قَرِيبٌ۔ اے
انہوں میرے متعلق میرے والوں کہہ دیو فَإِنِّي قریب میں تے بڑا ہی قریب اجیب دعوت الدعاء اذا دعان جدوں بھی مینوں کوئی آواز ماردا میرا بندہ جدوں بھی مینوں پکاردا سددا سوڑدا میں او دی پکار نوں سننا وی قبول کرنا وی فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اور بندیو گھبرایا نہ کرو بندیو نا امید نہ ہویا کرو میرے بندیو میرا دروازہ نہ چھڑ دیا کرو میرے بندیو میرا در نہ چھڑ دیا کرو میرے بندیو میری دہلیز چھڈ کے در در دے تکے ٹھیڈے ٹھڈے ٹھوکرا نہ کھایا کرو در در دی خاک نہ چھانیا کرو ٹھاکر دوارے دی خاک نہ اڑایا کرو ہر ٹھیری تے ہر مندر تے ہر مری تے ہر مزار تے ہر قبر تے ہر مقبرے تے جا جا کے چخانا ماریا کرو اور اینا ایریاں وغیریاں دے وسیلے نہ پایا کرو میرا تے وسیلہ پان دی لوڑ ہی نہیں فَإِنِّي قریب میں بڑا ہی قریب ہاں اللہ اے ہن کاموں کی والے پوچھ دے نے ارد گرد تو بھی تیرے قرآن دے پروانے آئے ہوئے نے اے سوال کرتے نے کہ تو کڈی کو دور ہے اللہ اے تسلیاں چاہتے نے کہ تیرا کنا کو فاصلہ ہے فرمایا یزدانی کلام ربانی پڑھ کے تے انہاں نوں جواب دے دے میں تے بڑا ہی قریب ہاں میں کوئی دور نہیں اللہ لوگ آندے نے تو بڑا دور ہے بغیر پوڑی دے تینوں پہنچ نہیں سکدے تو بڑا دور ہے بغیر وسیلے دے تینوں مل نہیں سکدے اللہ دس دے کنا کو دور ہے کوئی 10 میل دور ہے فرمایا نہیں اللہ بغداد جنہ دور ہے فرمایا نا اللہ تو اجمیر جنہ دور ہے فرمایا نہیں اللہ جی ملتان جنہ دور ہو فرمایا نہیں میرے اللہ کوٹ مٹھن جنہیں دور ہو انہاں دا وسیلہ پا لئیے فرمایا نہیں اللہ جی گجرات جنہیں دور ہو فرمایا نا اللہ جی تسی لاہور جنہیں دور ہو او علی حجویری دا وسیلہ پا لئیے فرمایا نہیں اللہ جی پھر تسی گوجرا والے جنہیں دور ہو فرمایا نا اللہ اے نانگے شاہ گھوڑے شاہ جنہیں دور ہو فرمایا نہیں اللہ کو میل کو دور ہوئے گا فرمایا نا بھائی میں تے میل بھی دور نہیں اللہ آدھا کو میل دور ہوئے گا فرمایا نا اللہ کو قلعہ کو دور ہوئے گا فرمایا نا اللہ
تو پھر کوئی 10 کو گز دور ہوئے گا؟ فرمایا نہیں نہیں، اللہ لیٹر جنہ دور ہوئے گا؟ فرمایا نا نا، اللہ کوئی ایویں گز کو دور ہوئے گا؟ فرمایا نہیں نہیں، اللہ کنا کو دور ہو؟ فرمایا میں دور کوئی نہیں جے، میرا قرآن پڑھ کے تسلیاں کر لو، نحن اقرب الیہ من حبل الورید۔ پھر کہو سبحان۔ دیکھو نا مسئلہ حل ہو گیا، تقریر تو اتنی بڑی ہے جے سمجھ جاؤ، میں بڑا ہی نیڑے ہاں، بڑا ہی نیڑے ہاں۔ اللہ لاہور نالوں بھی نیڑے میں تو؟ فرمایا ہاں، مرید کے نالوں بھی، سادوں کے نالوں بھی، آپ پیالے شاہ نالوں بھی؟ فرمایا ہاں ہاں، کنا کو اللہ آ چھت نالوں بھی؟ فرمایا نحن اقرب الیہ من حبل الورید۔ قرآن میں تیرے تو لکھ باری قربان۔ اور میرے بندیو مینوں سمجھ جاؤ، میں کوئی دور نہیں جے، نحن اقرب الیہ من حبل الورید۔ میں تے بندیا تیری شارگ تو بھی نیڑے آ جڑے آندن نا ڈی سی ایس پی گورنر، اور جی انہوں ملنا ہوئے تے انہیں واسطے پانے پیندے نے، تے رب تے پھر بادشاہ رب ہویا نا، وہ بغیر واسطے تے کیویں مل سکتا؟ اور ڈی سی نو واسطہ پانا ہی پیندا ہے، ایس پی نو ملن واسطے واسطہ پانا پیندا ہے۔ گورنر تے اگے ہی ماشاءاللہ گورنر ہویا، بغیر واسطہ دے بندہ پڑھ ہی نہیں سکتا۔ تے ضیاء الحق اگے ہی ماشاءاللہ ضیاء الحق ہویا، 100 دروازے لنਘ کے انہوں ملنا پیندا ہے، بڑے پینڈے طے کر کے وہ تک پہنچنا پیندا ہے، راہ کئی رکاوٹاں نے طے کرنیاں پیندیاں نے۔ اس واسطے یہ پینڈے طے کرنے پیندے نے، اس واسطے واسطے پانے پیندے نے، اس واسطے وسیلے پانے پیندے نے کہ ضیاء الحق کسے تہاڈے دی شاہ رگ دے نیڑے ہے؟ بولو۔ کئیاں دا پیانی سانگی ضیاء الحق نے کٹیا ہے، اور ضیاء الحق تہاڈی شاہ رگ تے بیٹھا، گورنر بیٹھا، چونکہ بہت دور نے ساڈے تو، ساڈی ایتھوں دی آواز سنتے نہیں تے ساڈے دکھ نو وہ جانتے نہیں، ساری تکلیف نو نہ گورنر جاندا تے نہ ضیاء الحق جاندا، نہ کمشنر جاندا، نہ ڈپٹی کمشنر جاندا، نہ تھانے دار جاندا، نہ دا وڈا ایس پی جاندا، نہ ڈی آئی جی جاندا، نہ آئی جی جاندا۔ اس واسطے اے وسیلے کبھی بس دا، کار دا، ڈرائیور دا پا کے اسی اتھے پہنچنے ہاں، اگے اجازت لے لو کے چٹھیاں کل کل کے چٹا بھیج پوج کے اندر جان کی اجازت منگنے ہاں کہ جب تک کول جا کے اپنا دکھ نہ دساں گے انہاں نوں پتہ نہیں لگنا۔ اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ جیڑا شاہ رگ تو بھی نیڑے وے انہوں دکھ دسن دی لوڑ کی، اوتھے وسیلے پان دی لوڑ، بولو۔
پوڑیاں لان دی ضرورت اے جڑا لینٹر ہے نا ساڈا یہ 18 فٹ اچا ہے اینو اساں پوڑی لائی ہے چڑھن واسطے کیوں 17-18 فٹ اچا جو ہوا ایمان نہ دسو جڑا شارگ تو نیڑے وے اتنے پوڑی لان دی لوڑ ہے جی بولو آندے نے ایک خامد دا اتوں بٹن ٹوٹ گیا کمیز دا بٹن ٹوٹ گیا تو بیوی نو آندا بٹن لا وہ پوڑی لبدی پھرے ایسی نا اسی ٹبر چو وہ آندا میں تینوں آخیا بٹن لا تو پوڑی لبدی پھر رہی ہے اور میں سنیا تہاڈی شاہ رگ لینٹر جدی اچھی ہے اپنے مولویاں کو سنیا ہونا ہے پر جہاں شاہ رگ تو نیڑے وے انہوں بھی پوڑی کے بغیر نہیں مل سکتے انہیں آخیا کمل یہ ایتھے پوڑی لان دی لوڑ تیرا خاون آ کے اونٹا میں پوڑی لبدی پھرنی ہے یہ جنہ دا رب شاہ رگ تو دور ہے لینٹر تو اتے وے پوڑیاں لان پہ وسیلے کون پہ وابیاں دا خالق تے مالک شاہ رگ تو بھی نیڑے وے سانو پوڑیاں لان دی لوڑ کیوں نحنو اقرب الیہ من حبل الورید قرآن میں تے تو سب کے دا ایک مینو ویکھو مقام یاد آیا ایک نبی نہ تہاڈی ملاقات کراواں اس نبی دا نام ہے ہود تے قوم نو کی آندے نے تے اگوں گل سنن والی ہے وہ جڑا ہے نا انی قریب اجیب دعوت الداعی اذا دعا فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون قریب دے لفظ نو اپنے ذہن چ رکھیا جے تے ایک ہور مقام سنیا جے اور ٹیپ ریکارڈاں والے اج دا خطبہ صحیح طرح ریکارڈ کر لین گھر گھر اس میرے پیغام نو پہنچا دین اے نبی کی آندا ہے آن کے اے اللہ دی توحید دا اعلان کردا ہے تے کہندا کی ہے قال یا قوم اعبدوا اللہ اے نبی دا نام ہے صالح نبی قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ هو ینشأکم من الارض واستعمرکم فیہا فاستغفروا ثم توبوا الیہ ان ربی قریب مجیب ایڈا میٹھا قرآن خدا دی قسم ترجمہ سننا دے ترجمہ سن لو صالح علیہ السلام اپنی قوم نو آتے اندر میں یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ اے میری قوم ایک اللہ دی عبادت کرے آجے او دے علاوہ اور کوئی الہ تے معبود نہیں ہوا انشاکم من الارض انہیں توانو
زمین چو پیدا کیتا ہوا ہے، مٹی چو بنایا ہوا ہے، وَاسْتَعْمَرَكُمْ فِيهَا تے مٹی چو بنا کے مٹی وچی آباد کر دیتا ہے، فَاسْتَغْفِرُوهُ اپنے گناہ دی تسی بخشش مانگ لیا کرو، ثُمَّ تُوبُوا إِلَيْهِ جے غلطیاں ہو جانتے اونا تے ڈٹیا ہی نہ رہا کرو، رب دے اگے آ کے ڈگ پیا کرو، ان ربی قریب مجیب، میرا رب قریب بھی بڑا جے تے مجیب بھی بڑا جے، نیڑے بھی بڑا ہے، ان ربی قریب مجیب۔ اٹھے کیا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اٹھے کیا ان ربی قریب مجیب۔ ایڈا نیڑے جڑا رب کاموں کی والو اینو کوئی وسیلہ پان کی ضرورت نہیں، جھوٹے مسئلے لوکاں بنائے، وسیلہ انہوں پان کی لوڑ ہے جڑا تیرے حال تو واقف نہیں، اوتی علیم بذات الصدور ہے، کسے دے ذریعے انہوں دسن دی لوڑ ہے، جے دسنا ہی اول تو علیم بذات الصدور ہے، تے جے فریاد کرنی ہے، جے صدا مارنا ہی، جے کوئی ہارا لینا ہی، تے پھر براہ راست انہوں پکار، او ہر وقت تیری سنتا ہے، ہر وقت او تیرے حال تو واقف ہے، اور وہ اتنا قریب ہے کہ اتنے سیڑھیاں پوڑیاں لان کی ضرورت ہے۔ اے جے قرآن دا منشا، اے جے قرآن دا مقصود، اے جے قرآن دا مطلوب، اے جے قرآن منن دا تقاضا، اے جے مسلک اہل حدیث، اے جے فکر اہل حدیث، اے جے دعوت اہل حدیث، اے جے پیغام اہل حدیث۔ وسیلہ نہ قرآن دے وچ نہ حدیث دے وچ موجودہ لفظ وسیلے دا اے مفہوم ہے، نہ دنیا کی کسی کتاب وچ موجودہ وسیلے دا اے مفہوم ہے جڑا یار لوگاں نے اج اختراع کیتا ہے۔ اور دیکھو قرآن چ لفظ وسیلہ ہے، میں بڑی محنت نہ تواڈے واسطے کہ پھل موتی کٹھے کر کے لیا، دیکھو سپارہ نکل آیا 15واں، گھر جا کے تسلیاں کریا جے۔ سورت جانا سورہ بنی اسرائیل، آواز آندی ہے قل ادعوا الذین زعمتم من دونہ فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا۔ اگے ذرا دھیان رکھیا جی، ہوں لفظ وسیلہ آن لگا، وضاحت ہو جان، تسلیاں ہو جان، شکوک و شبہات ختم ہو جان، مطلب صاف ہو جان۔ اللہ فرماتے میں اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلۃ ایہم اقرب ویرجون
رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا. ترجمہ سن لو. مولا فرماتے میں قل ادعوا الذین زعمتم من دونی، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی اعلان کر دیو الذین زعمتم من دونی، اے میرے محبوبہ تسی یہ کہہ دیو جنہاں نو تسی اللہ دے علاوہ پکار دیو. لوگو جنہاں نو تسی رب دے علاوہ پکار دیو مصیبتاں وچ دکھاں وچ بڑیاں وچ بگڑیاں وچ پکار دیو، فلا یملکون کشف الضر، مینوں نہیں جے نہ ویکھنا تے قرآن دی زیادت کرو، فلا اینوں ویندے رہو گے تے نیندر نہیں آئے گی، فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا. جنہاں نو تسی پکار دیو اے تہاڈی تکلیف نو تہاڈے دکھ نو تہاڈے تو ہٹان تے قادر ہی نہیں، اے تہاڈی پریشانی نو دور کرن تے قادر، اے تہاڈی بگڑی نو بنا سکدے ہی نہیں. دیکھو قرآن دا ترجمہ ہے فلا یملکون کشف الضر، اے دکھ تکلیف نو کھول نہیں سکدے ان کم تہاڈے کولوں ولا تحویلا، تانوں تکلیف جڑی پہنچی ہوئے جڑی بیماری لگی ہوئے اونوں دور کر نہیں سکدے، اونوں پھیر نہیں سکدے. کیوں؟ اللہ کی گل ہے، فرمایا اولئک الذین یدعون، ہائے ہائے، اولئک الذین یدعون، میرے علاوہ جنہ نبیاں ولیاں نو پکار دیو، جنہ بزرگاں نو پکار دیو، اولئک الذین یدعون، اے لوگ تے دکھاں مصیبتاں وچ آپ مینوں پکار دے نے. ایمان نہ دسو ہاں ایدوں کھل کے گل اور کیڑی کتاب ہے جڑی کرے؟ ایدوں واضح گل اور کیڑی کتاب لب دیو جڑی کر کے تانوں سمجھائے؟ اولئک الذین یدعون، اور جنہاں نو جا کے تسی سجدے کر دیو، جنہاں دیاں قبراں دے طواف کر دیو، جنہاں تے جا کے چڑھاوے چاڑ دیو، جنہاں دیاں جا کے منتاں من دیو، اولئک الذین یدعون، جنہاں نو تسی آوازاں مار دیو، جنہاں نو بگڑیاں مصیبتاں وچ امداد کن، امداد کن، از رنج و غم آزاد کن، در دین دنیا شاد کن، یا شیخ عبد القادر، یا شیخ عبد القادر بہاول حق بیڑا تک معین الدین اجمیری، تو کشتی پار لا میری، تے یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسما قالنا، انی فی بحر غم مغرق خود یدی سخر لنا اشکالنا. تے کوئی بے نصیب آندا ہے، ہائے کوئی آندا لی خمسۃ اطفی بہا ہر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ. اور کدی پنج تن پاک نو پکار دیو، کدی تسی
تسی اپنے ہائے یا دی مدد کر کے پکار دیو، کدی یا غوث اعظم کر کے پکار دیو، کدی یا حبیب اللہ کر کے آندے ہو ساڈا حال ویکھیا جے تے ساری مصیبت نوں دور کریا جے۔ اللہ فرماندے نے اولئک الذین یدعون یبتغون الی ربهم الوسیلۃ ایہم اقرب ویرجون رحمتہ ویخافون عذابہ ان عذاب ربک کان محذورا۔ ترجمہ سنو، اے لوگ جنہاں پکار دیو پے تسی او پکارن والے ہو، یبتغون الی ربهم الوسیلۃ، اے تے آپ میرا قرب تلاش کر دے نے، اے تے آپ میریاں نزدیکیاں تلاش کر دے نے، ایہم اقرب کیڑا زیادہ رب دے قریب ہے، ویرجون رحمتہ اے جنہاں نو تسی پکار دیو میرے علاوہ اے تے میری رحمت دے آپ امیدوار نے، وَيَخَافُونَ عَذَابًا اے تے میرے عذاباں کولوں آپ پہ ڈردے نے، اِنَّ عَذَابَ رَبِّكَ كَانَ مَحْذُورًا۔ آجے قرآن اجے نہیں سمجھے، آؤ میں ایک اور مقام سے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو۔ اے قرآن سنیا جے نا، ہن آقا دا فرمان سن، لفظ وسیلہ اتھے آئے گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جدو بانگا بانگ کرے تے تو او کہندا تسی بھی کہندے جاؤ، جو بانگا آندا تسی بھی آندے جاؤ۔ اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علیہ، جدو با مکمل ہو جائے ادو پھر میرے تے درود پڑھو، سما لتراخی، سما دا مانا جدو بانگ سن لو تے پچھوں میرے تے درود پڑھو۔ سما دا مانا یہ نہیں پہلو ہی پڑھن لگ پو، پہلی گل تے دوجا جگاں دے پیر رب تمام دے اکابر حبیب علیہ سید السلام علماء نے اہل فرمایا حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ نور جہاں دا گانا ہوتے چھیتی یاد ہو جائے، آؤندی جے دعا اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آگے کی والا آت محمدا الوسیلۃ آت محمدا الوسیلۃ والفضیلۃ۔ فیضان سی ڈی سینٹر علماء کرام کی تقاریر، مناظرے اور تلاوت قرآن پاک کی سی ڈی کی ریکارڈنگ اور خریداری کے لیے رابطہ کریں۔ دکاندار حضرات اور اسٹال لگانے والوں کے لیے خصوصی رعایت۔ ہمارا پتہ ہے فیضان سی ڈی سینٹر، عزیر پی سی او، نزد جامع مسجد بیت المکرم اہل حدیث، محلہ فیصل کالونی، پرانی چنگی، حافظ آباد روڈ، گوجرانوالا۔ اور جنہیں تسی اپنی کوٹھیاں بنا کے اتنے نہیں لکھ دے فلانے دی منزل بیت الرضوان، دار المسکین،
गुजरात में गया तो उत्थे लिखिया सी चौधरी ज़हूर इलाही दे वो बंगले उत्ते ज़हूर इलाही पैलेस लिखते हो ना। एवें मेरे आका फरमांदे ने कि जेड़ा बंगला सब तो कीमती है ना जन्नत विच, ओदा नाम है वसीला। ओदा नाम है सोने वो किदे वास्ते बनया? फरमाया तुसी दुआ करया करो जदों बांग सुनदे हो आते मुहम्मद निल वसीलता, ए अल्लाह ओ सब तो कीमती महल अता करना ही ते साडे आका मुस्तफा नूं कर दे। माना ते ऐसी लोग उल्ट बना लिया। मेरे दोस्तों और भाइयों, वसीला का माना कुर्ब नजदीकी की मतलब कि खुदा का कुर्ब तलाश करो, ना कि खुदा का वसीला पढ़ो। इन्ना मलंगा शलंगा नूं जिथे लफ्ज वसीला कुरान हदीस में आउंदा ओदा माना यह तो हो सकता है कि नेक अमाल के जरिए, ईमान के जरिए, तौहीद और सुन्नत के जरिए खुदा का वसीला तलाश करो, यानी खुदा का कुर्ब तलाश करो, ये माना। और उस वसीले का माना जन्नत का महल दे। तेरे मेरे वाला माना ना नबी की समझ में आया, न सिद्दीक की समझ में आया, न फारूक की समझ में आया, न जिन्नुरैन की समझ में आया, न हैदर करार के इल्म में आया, न सिहाबा ताबईन तबा ताबईन की समझ में आया, न इमामा की समझ में आया, काबा दे रब की कसमें न रब दे वलियां की समझ में आया। बुजुर्गों नूं वसीला पढ़ लो। क्यों? तुहाडा रब जिहड़ा वो बगदाद अजमेर होना, अहल हदीसां दा रब जिहड़ा सारग तो नेड़े वे। इस वास्ते सानू सीढ़ी पौड़ी लाने की लोड़ कोई लोड़। आ देख ला जरा, ना अज तक किसे लाई आ तेरे अलावा किथों तुरा वाला आ वेख्या जे अज अहल हदीसो तुहानू अहल हदीस होना मुबारक हो। तुहाडियां कड़ियां अज दसना किथे किथे मिलदियां। अल्लाह ते उधर दियां कड़ियां किधर मिलदियां? मक्के वालियां नू पुछया जांदा भी ये की करदे हो? ए लात मनात दूजे तीजे इत्थे आके झुकदे हो ते आंदे की सन वाला पता दे? आंदे सन रब है, आंदे सन रब। और यह मसला कोई नहीं भी रब ही नहीं सन मानते, आंदे सन रब है। अगर लात मनात बुतां नूं क्यों पूजते हो? ते जवाब सुनना दे कुरान चो। आंदे सन हाउलाए शुफाउना इंदल्लाह, हाय हाय। अज जरा मेरे वाल सारे देखो, खुदा का वास्ता पाना वा कि अज दे नजरियात विच ते उदों दे नजरियात विच कोई फर्क मालूम हुंदा जे? ओ रब मानदे सन, बह जा छेती बह जा। आंदे सन हाउलाए शुफाउना इंदल्लाह। असी गुनाहगार, ये जेड़े साडे बुजुर्ग ने, ये बुत ने बड़े नेक ने, ये पहुंचे ने, सीधी रब साडी नहीं सुनदा, साडी इन्हां अगे ते इन्हां दी रब अगे। ऐ साडा नजरिया, अज भी नजरिया होए। असी गुनाहगार हां,
اسی بڑے پاپیاں ساڈی داتا صاحب اگے تے داتا صاحب دی او دے داتا صاحب اگے اینجیاں نے آنا ساڈی گھوڑے شاہ اگے تے او دی شاواں دے شاہ اگے گھوڑے شاہ اگے اللہ میری سارے آخو معاذ اللہ. تھوڑے دن ہوئے میری حالت کا بات تقریر سی تے میں اتنے آخیا میں کیا گھوڑے شاہ کی بلا نالے شاہ نالے گھوڑا یہ مطلب کوچوانا نے اگے شاہ جی جتے ہوں نے اور بولو یہ کوچوانا نے شاہ جی جتے نے تے شاہ جی لد پہ کرتے ہیں بولو تو صحیح یہ شاہ جی ہنکتے نے پہ بولیا کرو کدی کوٹوان نے آخیا شاہ جی نہ ہنکیا جے آخیا کدی کوٹوان نے آخیا شاہ جی لد نہ جے کریا جے اجے ویلا نہیں جے گھوڑا تو پھر لد بھی کرنی ہے انہیں ہنکنا بھی ہے شاہ نو نہیں چاہیے کہ ہنکے تے لد کرے پتہ لگا جے شاہ ہے تے گھوڑا نہیں جے گھوڑا ہے تے شاہ یہ تیرے مسئلے نے بالکل کڑیاں تیریاں انہاں دیاں ملدیاں نے تو بھی آنا ساڈی انہاں اگے انہاں دی تر درگاہ ہے وہ بھی آندے سن ہاؤلائے شفاؤنا عند اللہ جے نظریہ مکے والیاں دا تے میں ہن تانوں اے سناواں کتھوں ترا تہاڈیاں کڑیاں اہل حدیثوں کتھے ملدیاں نے آدم علیہ السلام اللہ آدم علیہ السلام نو فرماندے نے اے میرے آدم جی جی رب جی میں حوا بھی بنا دتی آ تیرا دل لان واسطے تے دوویں میاں بیوی جنت وچ رہا جے چنگا اللہ جی رہ پینے آ سانو اور کیڑا کام ہے فرمایا ہر چیز کھانی جے اللہ کھان واسطے تو سانو بنایا پین واسطے کھاواں گے فرمایا والا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. ہن قرآن سن تے جی کردا جے اج میں اتنا قرآن سنانا انشاءاللہ بول عزیز کئی کمیاں پوریاں ہو جان گیاں سنتے جاؤ تے اپنے کلیجے تے سینے اج قرآن دے نی نال ٹھار دے جاؤ. سنو اللہ دے نہیں دے میرے نہ جایا دے درخت دے چنگا اللہ خیال رکھاں گے. فوسوس لهم الشیطان لیبدی لهما ما وريانهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. شیطان اڑی آ گئے وہ آن کے کئی کئی قسم دے وسوسے پائی آن کے آندے نے اے حوا تے آدم جی رب نے آخیا درخت دا پھل نہیں کھانا ہے پتہ دے کیوں آخیا کیوں آخیا رب چاہتا ہے کہ تسی جنت وچوں نکل جاؤ وہ جے پھل نہ کھاؤ گے تے جنت چوں نکل جاؤ گے تے میں چاہنا کہ وچ رہو میں چاہنا وا جنت دے دیکھا جا کتنا خیر خواہ ہے اے خیر خواہ بن کے آدھے نے کئی یہ جائے میں تہاڈا ہی ہاں میں تہاڈا ہی ہاں میں تہاڈا ہی ہاں جی آدھے نا کہ جی مینو ڈاکٹر آن کے آدھے میں تہاڈا ہی ہاں ایویں آتا دیکھو نا پیو کی آتا سی سڈے پیو نو
آنا سی اے میں تیرا بڑا خیر خواہاں، میں چاہنا وا وچ ہی جنت دے رہے، ان تکونا ملکین او تکونا من الخالدین۔ رب نہیں جے چاہتا تمہیں جنت رکھنا، میں چاہنا وا کہ وچ رہے۔ آدم علیہ السلام نے آخیا بھائی ویلے رہنے کھان پین نو کروڑا نعمت رب دیا، یہ چھڈن تو جی نہیں کرتا، چلو یہ میرا بڑا خیر خواہ، یہ آخے لگ کے تے پھل کھا لینا کتے جنتوں نہ نکل جائیے۔ اللہ میرے آقا فرماندے میں آدم بھول گئے تے اولاد بھی بھول جائے گی، آدم بھول گئے تے اولاد بھی بھولن آ رہے نا، آدم بھول گئے تے اولاد بھی بھول جائے کرے گی۔ اور جناب جو ہویا سو ہویا، تے میرے رب نو بھی غصے آ گئے تے رب نے جنت چوں کڈ دیتا، میرا کڈیا ہی نہیں، فَدَلَّهُمَا بِغُرُورٍ فَلَمَّا ذَاقَا الشَّجَرَةَ بَدَتْ لَهُمَا سَوْآتُهُمَا وَطَفِقَا يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ وَنَادَاهُمَا رَبُّهُمَا أَلَمْ أَنْهَاكُمَا عَنْ تِلْكُمَا الشَّجَرَةِ وَأَقُلْ لَكُمَا إِنَّ الشَّيْطَانَ لَكُمَا عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ پاک نے مائی حوا دا لباس بھی اتار دیتا تے آدم علیہ السلام دے کپڑے بھی لا لے تے ہن بابا جی تے اما جی درختاں دے پتے توڑ توڑ کے جسم نو ٹک دینے پے۔ اللہ نے جنت چوں بھی دیس نکالا دے دیتا تے کوئی کتے سر دیتا، کوئی کتے سر دیتا۔ کئی سال پریشانی چ رہے نے، کئی سال مارے مارے پھر دے رہے نے، کئی سال جنگلاں چ گزر جاندے نے، بابا جی نو اما جی نہیں لبدیاں تے اما جی نو ساڈے بابا جی نہیں لبدے، انجی مارے مارے پھر دے نے پے تے پھر دے لبدے عرفات دے میدان وچ آ جاندے نے تے رحمت دی پہاڑی اللہ تانوں ساریاں نوں وکھائے کہ میدان عرفات دی حاضری بھی نصیب فرمائے۔ اے دوویں آ کے نا مائی بابا اتنے کٹھے ہو جاندے نے، اے دا نام ہے عرفات، اے دا نام ہے عرفات دا معنی پہچاننا۔ ایتھے آدم علیہ السلام تے حوا علیہ السلام نے ایک دوجے نو پہچان لیا، ایتھے ملاقاتاں ہو گئیاں تے او جڑی رحمت دی پہاڑی جے نا اوتھے بابا جی تے اما جی چڑھے ہوئے نے تے آندے کی نے قال ربنا ظلمنا انفسنا، پڑھو جے ویلا دے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ میں جدو میدان عرفات پہنچیا نا
تے آ جڑے میں شیر پڑھنا دعا چ میں اوتھے جا کے پڑھے میں کیا اللہ میرا آدم باپ میری اما حوا بھی یہی آندے ہون گے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ میں اٹھے آکے میں کہ اللہ اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ دیکھیا جائے تہاڈیاں کڑیاں کتنے ملدیاں نے اور ایمان نہ دسو آدم علیہ السلام نے چلو ادو ہور کو نہیں سی تے فرشتے تے ہے سن نا جبریل میکائیل اسرافیل تے ہے سی آدم علیہ السلام نے کسے فرشتے دا وسیلہ پایا سیدھا ہی آندے ربنا ظلمنا انفسنا آخو ربنا ظلمنا انفسنا اے وظیفہ تہاڈی ماں حوا دا تے تہاڈے باپ آدم دا انہیں وسیلہ نہیں پایا جیڑا تے اس پیو ماں دا انہوں وسیلہ پانا بھی چاہیے جہاں تعلق اس ماں پیو نال ہے نا انہوں وسیلہ پانا بھی چاہیے اچھی بولو تے جڑا اس ماں پیو وچوں نہیں وہ جہاں مرضی وسیلہ پاندا پھرے میں ذرا تہاڈی ملاقات ایک ہور نبی نہ کراواں ایک نبی مار بڑی پیندی ہے پئی اللہ اللہ نبی نو مار پیندی ہے پئی تے نبی مار کھا کھا کے ایک دن آندا رب انی مغلوب فانتصر رب انی مغلوب فانتصر اللہ ہن تے کوئی آسرا نہیں کوئی ساتھی ساتھ نہیں دے رہا انی مغلوب فانتصر رب انی مغلوب فانتصر اللہ میری مدداں کرنیاں نے تے تو ہی ہن کرنیاں نے اے نبی دا نام کی ہے نو نبی نبی دا کی نام ہے نو نبی سبحان اللہ سبحان اللہ آ دیکھو میں سپارہ 29 کر لیا جے تے ذرا دھیان نہ سن لو اے نبی کی آندا پیا اے نبی آندا ہے اللہ میں تے بڑا آواز کیتا 950 سال میں تیری توحید سنائی ہے تے میرے آنکھیں نہیں لگ دے میرے کیچ نہیں لگ دے اللہ میں لوکاں کی آکھنا ہے اپنی بیوی بھی آکھے نہیں لگدی تے اپنا پتر بھی آکھے 950 سال 950 سال میں 4 ہی بندے مسلمان ہوئے نے اپنا پتر نہیں ہویا اللہ ہن کی ہے فرمایا تو کی آنا
فرمایا لا رب رب لا تذر علی الارض من الکافرین دیارا. اگے گل سنو نا ذرا. انک انتظرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. رب نو آخیا اللہ ہوں انہوں کا بیڑا گھر کر دے، تباہ و برباد کر دے. انہاں وچوں کوئی ایمان والا توحید والا جمن دی امید نہیں ہو. اے اللہ جیڑا جمنا الو دا پٹھا ہی جمنا، مشرک جمنا، پیر پرست قبر پرست جمنا، اس واسطے تباہ و برباد کر دے. اے دعا کر کے تے نال کی آندے نے رب اغفر لی والوالدیا ولمن دخل بیتی مومنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا. قرآن میں تیرے تو لاکھ باری صدقے تے قربان. اللہ جڑے میرے تے ایمان لے آئے نے، اللہ جڑے ایمان والے مرتے ایمان والیاں عورتاں نے والمومنات، اللہ مینوں بھی بخش دے، میرے ماں پیو نو بخش دے. تے جڑے میرے گھر وچ آ گئے نے یعنی ایمان دے حلقے وچ آ گئے نے، اللہ انہاں نو بخش دے. جڑے ایمان وچ آئے نے انہاں سانوں معاف کر دے. ولا تزد الظالمین الا تبارا. جڑے ایمان نہیں لے آئے اے میرے نور او بچ بھی نہیں سکن گے. میں تیری بیڑی تے جودی پہاڑ تے لا دیاں گا تے طوفان تے پانی نہ بھیج دیواں گا. تیریاں اکھاں دے سامنے گوتے دے دے کے تیرے پتر نو بھی غرق کر دیواں گا. گل ذرا چنگی طرح سمجھ لیا کرو. جنوں رب ڈوبن تے آ جانا بھاویں نبی دا بھی پتر ہوے نبی بھی چھڑا سکدا آ جائے. قرآن آندے کی نے یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین. پترا بھاویں نافرمان ہوئے پیو تے پھر بھی آندا میرا پتر ہی ہے، میرا پھر بھی بیٹا ہی ہے، میرا خون ہے. ماپیاں دی محبت پھر بھی جوش وچ آئی جاندی ہوندی ہے. آجا پترا انہاں نال نہ رو، ڈب جائے گا، رڑ جائے گا. او آندا ساوی الا جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین. اللہ فرماندے نو تیری اکھاں دے سامنے تیرا پتر ڈوب ڈوب کے مارنا. اللہ گل کی ہے فرمایا میں قیامت تک دے آن والے مسلماناں نو اپنے آخری نبی دے امتیاں نو میں سمجھانا ہے وے جو لڑ لگیاں سو تر گئیاں. میں سمجھانا لوکاں نو کوئی ہے اور جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں.
جس چاہتی پائی او گنہگار نہ رہیا کہ جس نے نافرمانی کی تھی کاموں کی والو جس نے نافرمانی کی تھی او کام کیتے منمانی او قد پار سلامت گئیا غرق ہویاں وچ پانی ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی او پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی اللہ انہاں سارے نبی دے لڑ لا دے ہائے ہائے اللہ انہاں سارے نبی دے جہاز تے چڑھا دے اور جو لڑ لگیاں بہنوں تسی بھی سن لو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گنہگار نہ رہیا کہ جس نے نافرمانی کی تھی نو نبی دے پتر وانگو جس نے نافرمانی کی تھی کام کیتے منمانی قد پار سلامت گئیا او گھر کویاں وچ پانی نبی نو ہی رب نو آواز مار دے دے بغیر وسیلیاں دے پیا مار دے دے آنا میں تیری ملاقات اپنے کو ہور نبی نہ کرا دیواں اے اپنی بیوی نو تے اپنے پتر نو اونٹ تے بٹھا لیندا ہے تے منزل دا منزل سفر طے کردا اے نبی جا کے تے اج جتھے زمزم دا کھوہ ہے اللہ تانوں او دا پانی نصیب فرمائے اے زمزم دا جتھے کھوہ ہے اپنی بیوی نو تے پتر نو تے بٹھا دیندا ہے تے بٹھا کے تے آپ تر پیندا ہے پیچھے مڑ کے گل بھی نہیں کردا نکا جا بچہ چند مہینیاں دا تے ساری عمر پچھوڑے نصیب ہویا ہے 90 سال دی عمر 90 سال دی عمر تے نبی بڈھا ہو گیا ہویا اے بچہ نصیب ہویا ہے اللہ فرمان نے جا کے جنگل چ بٹھا کے آ جا میرے ابراہیم تے اے بچے نو بٹھا دیتا تے بیوی جڑی ہاجرہ اونوں بھی اوتھے اتار دیتا نبی تر پیندا او بیوی مگر اوندی ہے وے رب دیا نبیا ابراہیم سانوں دسو تے صحیح ساڈا قصور کی ہے نبیا دسو میرا جرم کی ہے تمام اکابر سید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث اللہ دے خلیل فرماندے میں اے ہاجرہ تینوں تے اپنے پیارے اسماعیل نو ماپیاں دے حوصلے بھی نہیں پیندے کہ پتراں نو جنگلاں وچ جا کے سٹاؤ پر ہاجرہ اپنی مرضی نہیں عرشاں والے دی مرضی ہے اپنی مرضی نہیں حکم آسمان والے دا ہے میرا بھی جی نہیں کردا کہ جڑا بڑھاپے جا کے پتر ملیا میں انہوں جنگ چ سٹاواں تے اما ہاجرہ دا ایمان بڑا مضبوط
تابوت آندیاں نے اے اللہ دے خلیل سر دیا سائیاں جے اللہ دا حکم ہے کہ سانو ایتھے بٹھا دیو تیز لا یزیون اللہ ابدا اللہ دیا خلیلا عرشاں والا مینوں ماں پتر نو ضائع نہیں کرے گا اے ہن گل کیتی تے واپس آ گئیاں تے آخر باپ سن تے پتر سی تے بیوی سی قصور بھی کوئی نہیں غلطی بھی کوئی نہیں دور چلے گئے صفا نہ کے جگہ مروا پہ چلے گئے مروا بھی پہاڑی ادو اچھی سی تے تھوڑا تھوڑا اسماعیل لیٹیا دسدا پیا چھڑیاں ماردا پیا تے کول ہاجرہ بیٹھی ہوئی ہے کوئی مکان نہیں کوئی دکان نہیں کوئی انسان نہیں کوئی حیوان نہیں کلے ہی ماں پتر بیٹھے میں تے ابراہیم علیہ السلام دور جا کے پہاڑی وچوں نظر مار دے میں تے اوتھے پتر بھی نظر پیا تے بیوی بھی نظر پئی تے پھر آندے کی نے آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون خدا دی قسم ہے یہ جڑیاں فریاداں کیتیاں نے سن دے جایا جے اگے کی آندے نے پھر آندے نے ربانا پھر تسی بھی آکھو اور سارے آکھو دیکھیا کہ نبی نے کوئی وسیلہ پایا پھر آندے نے ربنا انک تعلم ما نخفی ولا نعلم ما وما نعلم وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء اگے کیا میرے گل سنو الحمدللہ الذی وهب لي على الكبر اسماعیل واسحاق ان ربی لسمیع الدعاء رب جعلنی پھر آیا رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب دیکھو کنیاں دعاواں کی ربنا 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 اور دسو کسی کا وسیلہ پایا کسی نبی کا کوئی وچ پوڑی لائی ہے کسی کا واسطہ پایا فلانے دے صدقے فلانے دے صدقے پانچ تن پاک دے وسیلے فلانے دے وسیلے پائے کعبہ دے رب دی قسم سدھیے رب کے فریاداں کیتیاں میں تے آندے تین ان ربی او میرے ول ویکھ میرے ول ان ربی لسمیع الدعاء دعا سن تے تو ہی سن دعا سن تے
ہے جے قرآن یہ سپارا کنواں دے آ ویخ لو سپارا دے 13واں سورت کا نام ابراہیم ان ربی لسمیع الدعاء اگے کی آندے نے اگے دیکھو گل کی کڈی پیاری ہے آندے نے ربنا وتقبل دعا اللہ دعاواں سونا تے تو ہی ہے چل ربنا وتقبل دعا اللہ اج میری دعا قبول کر لے اے ابراہیم پیغمبر اے ابراہیم اہل حدیثو تانوں اہل حدیث ہونا لکھ بڑا مبارک تہاڈیاں کڑیاں انہاں نبیاں نال ملدیاں نے پئیاں اللہ تو اس مسلک تے قائم رکھے ایک نبی نے تہاڈی ملاقات ہور کراواں آ ویکھو میں کرا دیواں او جناب اندر لے گئی بچا دیتا رب نے بچا دیتا تے باہر آ گئے تے شور پہ گیا سارے شہر وچ آندیاں نے ویکھو نہیں اے جڑی عزیز مصر دی بیوی ایک نوجوان تے عاشق ہو گئی ہے انہیں آخیا چنگا پھر ویخ لینے تسی کنے کو پانی ویکھو انہیں کھانے تیار کیتے گو تکیے لا دیتے ساریاں نو دعوت دے دیتی تے آ گئیاں مصر دیاں ساریاں کراڑیاں آ گئیاں تے اگے انہیں کھانے ٹکا دیتے تے کھانے کھان لگ پئیاں پچھوں نے پھل رکھے نال چھریاں چھریاں رکھ دتیاں جویں اج کل لنگڑا امب چھری نہ کٹنا پیندا یا دشاری وغیرہ میرے یوسفا ایتھوں ذرا ننگ تے سہی ایتھوں ذرا آوے میرے یوسفا آندی ہے مینوں جو بدنام کردیاں نے اج پتہ لگدا کہ تواڈے دل وی تواڈے جگرے وی تھان کریندے نے کہ نہیں ویلی تواڈے دل بھی ہلدے نے کہ نہیں آوے میرے یوسف ایتھوں ننگ تے سہی تے یوسف علیہ السلام پھیرا مارتے نے تے آندیاں کی نے دیکھ فلما رأیماہو اکبر ماہو فلما رأیماہو اکبر ماہو وقطعنا ایدیہن وقلنا حاشا للہ وہذا بشرا ان ھذا الا ملک کریم آندیاں میں ایک بشر نہیں ہے فرشتہ بجائے پھل کٹن دے اپنے ہاتھ کٹ لیندیاں نے تے آندیاں نے اے بشر نہیں مولوی ہوئے بشر نہیں اینا دے نال دیاں ساڈے اینا ملوانیاں دے نال دیاں گل سنو دیکھو کڑیاں کنیاں ملدیاں نے انہاں وی حلوے دیا پلیٹاں تے بہ کے نا تے کھجوراں تے بہ کے تے پھلاں دے ڈھیراں تے بہ کے انہاں زنانیاں نے آکھیا نبی بشر بولو ایڈے اگے تھال پے نے کڑائیاں پئیاں نے چنگیراں پئیاں نے دابڑے پے نے ڈشاں پئیاں نے تے او کھاندیاں نے پئیاں تے نالے ہاتھ کٹ دیاں نے تے نالے کی ہوندیاں نے اے بشر نہیں اے بشر اج دے ملوانے حلوے آندے دابڑے اگے رکھ کے کھیراں دیاں پلیٹاں رکھ کے آندے نے نبی بشر انہاں بھی کھانے تے ہی آکھیا سی نبی بشر نے ماوا نے بھی آخیا سی کھانے اتنے پلیٹوں تے نبی بشر نہیں اینا مولوی اے ملوانے بھی پلیٹاں کھا کھا کے آندے نے اے نبی بشر
آندیاں نے ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ صدقے دا گل بڑی لمبی ہو گئی، گل لمبی ہو گئی، گل ذرا ود جان لگی تے چڑک دیندی ہے آندی ہے وے یوسف بدنام تے مینوں کر دتائی، یا تے پھر میرے آنکھیں لگے گا تے یا جیلے جائے گا۔ وے یوسف بدنام تے کر لے نا، یا جیلے جائے گا تے یا آنکھیں لگنا پائے گا۔ دو گلاں نے انہاں چوں ایک تینوں کرنی پینی ہے۔ تے یوسف علیہ السلام ہن کی آندے نے، گل سن لو مسئلہ حل۔ یوسف علیہ السلام کی آندے نے قال رب السجن احب الی مما یدعوننی الیہ۔ ہائے ہائے قرآن، میں تیرے تو اپنا آپ قربان کر دیا ہوا۔ قال رب السجن احب الی مما یدعوننی الیہ وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُن مِّنَ الْجَاهِلِينَ۔ اے اللہ دو گلاں میں یا جیلے جاواں تے یا دے آنکھیں لگا۔ اللہ مینوں جیلے جانا پسند ہے تے اے دے کولوں مینوں بچا لے۔ حق اللہ اللہ جیلے جانا تے مینوں پسند ہے، وارا کھاندا پر جو اے دعوت دیندی ہے او وارا کھاندی آندے کی نے رب میرے وال دیکھو نا، رب سجن احب الیہا مما یدعوننی الیہ وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُن مِّنَ الْجَاهِلِينَ۔ کنے یوسف نبی نے براہ راست کیا، کوئی وسیلہ نہیں پایا، ایک نبی نہ ملاقات تو حدی کراوا جا رہے میں تے میہ پیندا نہیں، بارش نہیں پیندی، جی میں ہون نہیں کاموں کی والیو پیندی۔ اج تے ضیاء الحق بھی تڑپ پیا آندا نماز استسقاء پڑھو، لے جی اگے ساریاں پوریاں پڑھتے ہیں پہ ایک رہ گئی سی پڑھنے والی، نماز استسقاء پڑھو، میہ نہیں پیندا۔ ایتھے کہ مینوں رکا جا ملیا کیوں کتنے گیا، میہ نہیں پیندا، نماز استسقاء پڑھو۔ آ بھائیا آ ویکھا مینوں اطلاع ملی ہے، توبہ اللہ میری توبہ۔ اخبارات پڑھنے والوں پتا ہے کہ کی ملک میں ہو رہا، میہ کہڑے وسے آ دیکھو تے ملک وچوں نوجوان لڑکیاں دی ٹیم ایک ہاکی کھیڈن واسطے باہر جا رہی ہے، اینے کچھے پان گیاں تے کرتے قمیضاں لان گیاں تے جا کے باہر دے ملک وچ کھیڈن گیاں، مقابلہ کرن گیاں، ہاکی کھیڈن جان۔ نیب اے منہ تے مسراں دی دال، شرم دا گھاٹا۔ تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345
71115996